لجپال نبی خالی اج تائیں ولے کوئی نہیں آدم تو لے کے عیسیٰ تائیں تواڈی شان نور لے کوئی تواڈی شان نور لے کوئی نہیں آدم تو لے کے عیسیٰ تائیں تواڈی شان نور لے کوئی نہیں تواڈی لکھدا نشان تعریف سگے بس کلام دا چلے کوئی نہیں اللہ پاک زمین دے ٹکڑے تے تواڈے نال دا گھلے کوئی تواڈے نال دا گھلے